سرائکی میں معراج کے حوالے سے کلام پیش کرتا ہوں کہ دل آقا دے نظارے کولو رجے دائی نہیں، دل آقا دے نظارے کولو رجے دائی نہیں، دل آقا دے نظارے کولو رجے دائی نہیں، سونا ایہو جے جگ وچ لبدائی نہیں، سونا ایہو جے جگ وچ لبدائی نہیں، سونا ایہو جے جگ وچ لبدائی نہیں، دل آقا دے نظارے کولو رجدائی نہیں، او جگ سونا ایہو جے جگ وچ لبدائی نہیں، ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، ساڈے نبی دی زبان ساڈے نبی دی زبان، ارے ساڈے واسطے قرآن، کسی ہور دا بیان چنگا لگدائی نہیں، کسی ہور دا بیان چنگا لگدائی نہیں، دل آقا دے نظارے کولو رجدائی نہیں، سونا ایہو جے جگ وچ لبدائی نہیں، حکم دتا ہے خدا جبریل تجا، حکم دتا ہے خدا، حکم دتا ہے خدا، ارے جبریل تو جا اور جا کے سونے نو لیا عرش سجدائی نہیں، جا کے سونے نو لیا عرش سجدائی نہیں، دل آقا دے نظارے کولو رجدائی نہیں، سونا ایہو جے جگ وچ لبدائی نہیں، اور دونوں ملنے پیارے پردے کھل گئے نے سارے، دونوں ملنے پیارے ارے پردے کھل گئے نے سارے، اور بیٹھے کر دینے نظارے کوئی رجدائی نہیں، بیٹھے کر دینے نظارے کوئی رجدائی نہیں، دل آقا دے نظارے کولو رجدائی نہیں، سونا ایہو جے جگ وچ لبدائی نہیں، اور نبی چڑھنے برا پہنچے عرشاں تے آپ، نبی چڑھنے دو پہنی آواز کوئی ڈکدائی نہیں، اگو پہنی آواز کوئی ڈکدائی نہیں، دل آقا دے نظارے کولو رجدائی نہیں، سونا ایہو جے جگ وچ لبدائی نہیں۔